گزرتے سن صبح صبح لوگ تے قرآن پڑھن دی آوازاں گلی چاہندیاں سن سبحان مسلمان دے گھر چ جتھوں قرآن دی آواز ہونی چاہیے سی اج اتھوں گانے تے میوزک دی آواز آندی ہے پھر کہندے نے کمائی چ برکت کوئی نہیں جی پھر کہندے نے گھر وچ سلوک کوئی نہیں اپنے گھر وچ قرآن پڑھن دا انتظام کیتا کیا کو برکت دا انتظام کیتا اگر نہیں کیتا تو ہن آج اس محفل وچ وعدہ کر کے جاؤ اپنے رب نال عہد کر کے جاؤ کہ میں صبح اٹھ کے زیادہ نہیں تے کم از کم 2-4 رکوع تے قرآن ضرور پڑھاں گا جی اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ عبادت گاہ بناؤ اپنے گھراں دے اندر قرآن مجید دی تلاوت دا نور پیدا کرو اپنی اولاداں نوں حافظ قرآن تے عالم با عمل بنواؤ میری ملت دے نوجوانوں قرآن اتنا وفادار ہے انہوں نے آج اپنے پتر نو حافظ قرآن بنایا بچے دا شوق سی کہ میں بڑا ہو کے آسی صاحب بننا ہے اللہ تبارک و تعالیٰ انہوں عالم با عمل بھی بنائے آمین میری ملت دے نوجوانوں جڑا قرآن نال پیار کرے نا قرآن ایڈا وفادار ہے قبر چ بھی قرآن پڑھیا جاندا ہے معاشر والے دن تے قبر چ بھی قرآن اللہ نال بحث کرے گا آکھے گا یا اللہ اے مینوں پڑھدا رہیا میں اینوں دوزخ چ نہیں جان دینا سبحان اللہ میں اینوں نال ہی لے کے جانا ہے اے مینوں نال رکھدا سی میں اینوں نال لے کے جانا ہے قرآن اونی دیر تک ساتھ نہیں چھوڑے گا جب تک حافظ قرآن تے تلاوت کرنے والے نو جنت نہ وچ نہ پہنچا دے بے شک آئیے میں تانوں ایک تقریر دی گل سناواں بغداد دا شہر ایک بچہ یتیم ہو گیا تے بچہ اللہ نہ کری یتیم ہوے نا تے ماں نو پہلا خیال ہے اے آوندا اینو جلدی جلدی کو کم سکھا دیواں تاکہ کمائی کرے ماں نے بچے نو انگلی نہ لگایا تے کو دھوبی دی دکان تے لے گئی دھوبی نو کہنے لگی کہ میرے پتر نو کپڑے سینے تے دھونے سکھا جی اگلے دن ماں نے بچے نو تیار کر کے جدو بھیجیا نا مدرسے دھوبی دی دکان واسطے رستے چ ایک مدرسہ سی بچے نے اندر دیکھیا کوئی بچہ قرآن پہ پڑھ رہا ہے کوئی ناظرہ کوئی حفظ پہ کر رہا ہے کوئی حدیث پاک پڑھ رہا ہے کوئی منطق پڑھ رہا ہے کوئی فقہ پڑھ رہا ہے کوئی انہیں دیکھا کہ بچے تے قرآن پہ پڑھ دینے تے میں کام تے جاواں او سارا دن سیڑھیاں تے بیٹھ کے نا بچیاں نو پڑھدا ویکھدا رہیا اگلے دن ماں نے بھیجیا تے بچہ جا کے نا تے کلاس وچ بیٹھ گیا تے قرآن پڑھن لگ پیا تیسرے دن پھر مدرسے دھوبی نے ماں نو پیغام بھیجا کہ تیرا بچہ کام تے نہیں آ رہا ماں نو خیال آیا کہ میرا پتر آوارہ ہو گیا میں کم تے بھیجنی ہے تے کتھے جاندا ہے ماں بغداد دی گلیاں چ ڈھونڈنا شروع ہوئی رستے چ مدرسہ آیا تے ویکھیا بچہ قرآن پہ پڑھے ماں نے منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگی میں تینوں کم تے بھیجدی رہی ہوں اللہ اکبر تو ایتھے قرآن پہ پڑھنا ہے اٹھ چل کم سکھ تو یتیم ہے اے ویلے لوگاں دا کام ہے کہ قرآن پڑھن تے مدرسے چ پڑھن تو کو مولوی بننا ہے بھوکا مرنا ہے ماں نے پکڑیا تے دھوبی دی دکان تے چھوڑائی ماں نے اگلے دن بھیجا بچہ پھر مدرسے سبحان اللہ ماں پھر ڈھونڈن نکلی پھر بچہ مدرسے ملیا ماں نے پھر تھپڑ ماریا مدرسہ کدے امام الائمہ امامہ دا بھی امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ سبحان آپ دا مدرسہ ہے کہ لوگ بچے قرآن حدیث پہ پڑھ دیں ماں جڑے پہلے پتر انگلی نہ لگا کے ٹوری تے امام ابو حنیفہ ویکھ کے فرمان لگے مائی جی پتر تے پاویں لے جاؤ ایک گل یاد رکھیو ایک وقت آوے گا تہاڈا پتر ایڈا بڑا عالم دین بنے گا کہ بادشاہ دے تخت تے بیٹھ کے نا تے پستے دا ملک شیک پیا کرے گا سبحان اللہ ماں نو خیال آیا میرا پتر غریبی نہیں دا تے اے بادشاہ دے تخت تے کیویں بیٹھے گا بچے نے آکھیا ماں میں نہیں کم سیکھنا میں قرآن پڑھنا ہے ماں نے دھکا مارے تے کہنے لگی جا مر تے پڑھ قرآن تے بن عالم تے بن مولوی آپ ہی بھوکا مرے گا تے مینوں بھی مارے گا ماں غصے نال چلی گئی بچے نے ناظرہ قرآن پڑھیا حفظ کیتا عالم دین بنیا 8 سال دا درس نظامی کورس کیتا اجے میں اج انہاں دی دستار بندی ہوئی نا اے جدوں اس دستار بندی بچے دی ہوئی نا جدوں عالم دین بنیا تے بچہ کون ہے اپنے وقت دے امامہ دا بھی امام امام ابو حنیفہ دے 2 شاگرد بڑے پائے دیتے بڑے ناز والے ایک امام محمد بن حسن اور ایک امام ابو یوسف ایک بچہ حضرت امام ابو یوسف سبحان اللہ تسی بولے نہیں سبحان اللہ سبحان اللہ کیونکہ گل جو مولویاں دی ٹر پئی ہے یہ تے ہن سارے تے نہیں کہنا بھائی جڑے میرے پیٹی پر آؤ تسی تے بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ یا اللہ امام ابو یوسف جب دستار فضیلت کرا کے گھر آئے نا تے آپ اپنے گھر آ کے نا تے اپنی امی نو کہنے لگے امی جی مینوں بھوک لگی اج میں عالم دین بن کے آیا تے بھوک لگی روٹی دے کھلاؤ ماں نے کوئی پروٹوکول نہیں دیتا ماں ناراض ہے ماں نے سکی روٹی دے ٹکر رکھے تھے آکھے امی جی روٹی سکی ہے تے ذرا کوئی تازہ روٹی بنا دیو ماں میں نہ مار کے کہنے لگی اودو آکھے اسی کام سیکھ لے
اج کما کے لیاؤں میں تینوں زردے پلا پکا کے کھلا دی تے میں تے غریب نہیں ہاں میرے کو تے آئی سکی روٹی دے ٹکر نے جس دن کما کے لے آویں گا پھر تینوں میں زردے پلا کھلاواں گی ہن سکی روٹی کھا آپ نے اوہی روٹی کھا دی تے باہر آئے نا تے ویکھیا تے آپ دی گلی وچ کوئی یہودی دا مکان ہے او یہودی اپنی دیوار گلی دے وچ پیا بناوے یعنی دیوار گلی چ بنا کے تے گلی چھوٹی کر رہا تے گھر بڑا کر رہا آپ نے فرمایا تینوں شرم نہیں آتی گلی چ دیوار بنا رہے ہیں اٹھا اپنی دیوار انہیں آکھیا جا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے جدو تیرے سونے تے چاندی دے اونٹ لدے آئے نا تے انہاں کولوں نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لواں گا انہیں بھی میں نہ ماریا آپ ٹورے ٹورے بغداد دی گلیاں چاہے تے ویکھیا تے بغداد دی گلی چ بندہ پرندہ ہی کوئی نہیں ایک پولیس والا ملیا تو انہوں پوچھا کہ لوگ کتنے نے کرفیو کیوں لگیا کیوں چوک ویران ہو گئے انہیں آکھیا تینوں نہیں پتا کہ بادشاہ ہارون رشید اپنی بیگم زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے سارا زمانہ تے معاشرہ ساری گلیاں دے لوگ بغداد دے شاہی محل دے اندر گئے نے علماء بیٹھے نے مسئلہ حل کرنے واسطے امام ابو یوسف بھی بادشاہ دے محل گئے او جتھے علماء بیٹھے سن نا آپ اتھے جا کے بیٹھ گئے کھڑے ہو کے تے آپ نے فرمایا مسئلہ مینوں دسو میں حل کراں گا سبحان اللہ وہ جڑے سفید داڑیاں والے بزرگ علماء نے فرمایا او منڈیا بیٹھ جا ایتھے بڑے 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 علماء کے بزرگ بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا تو کل دا بچہ تے تیرے کول مسئلہ کیویں حل ہوے گا آپ نے فرمایا نا نا علم کسے دے باپ دی میراث نہیں سبحان اللہ او نہ دیوے تے بڑی عمر والے تے چودھریاں نو نہ دیوے او دیوے تے چھوٹی عمر والے کمیاں دے پتر نو عطا کر دیوے بے شک علم کسے دے باپ دی میراث نہیں فرمایا مسئلہ دسو میں حل کراں گا بادشاہ نے سنیا تے بادشاہ کہنے لگا مسئلہ اے وے کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں اپنی بیوی نو ناز نال آکھیا کہ تو کتنی خوش بخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی ہے تو بڑی خوش نصیب ہے عورت پھر عورت ہوندی ہے عورت کہنے لگی مینوں پتہ تو جڈا جنتی ہے سبحان اللہ سبحان اللہ شادی شدہ نہیں سمجھ گئے میری گل کمارے نو سمجھ نہیں آنی کیوں ایسا بندہ ہواج بھی اڑ کے بکھا دے نا سارا زمانہ نعرے لگاوے دو بندے بندے دی عظمت نو نہیں مندے ایک بیوی ایک لنگوٹیا یار بیوی تے یار پتہ کی کہندے نے سانو پتہ تیرا وہ نہیں ویکھدے میرا یار عالم دین بن گیا میرا یار پیر بن گیا میرا یار بزنس مین بن گیا میرا یار بڑا امیر نہ او اونجی ویکھدا جویں بچپن دی نگاہ نال ویکھدا کیونکہ یار تے بیوی انسان دیاں عظمتاں دے نال اودے عیب بھی جاندے نے جی بیوی کہنے لگے مینوں پتہ تو جڈا جلدی ہے بادشاہ نوں غصہ آیا انہیں آکھیا میں تینوں طلاق دینا جے میں دوزخیاں نا تے تو کسے جنتی نال شادی کر لے جب غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا میں تے طلاق دے بیٹھا علماء نو بلایا تے پوچھا کہ مسئلہ کی ہے جے تے جنتیاں تے پھر طلاق نہیں ہوئی جے دوزخیاں تے طلاق ہو گئی کیونکہ بادشاہ نے آکھا تھی جے میں دوزخیاں تے تو جنتی نہ شادی کرتے نو طلاق ہے انہوں ثابت کرنا ہے کہ بادشاہ دوزخی ہے کہ جنتی ہے بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے سبحان اللہ امام ابو یوسف اٹھ کے کھلوگے تھے آپ نے فرمایا مسئلہ میں حل کروں گا ماشاءاللہ فرمایا بادشاہ دس تیرے کو روز مقدمے پیش ہوندے نے تو فیصلے کرنا ہے آخر کرنا آپ نے فرمایا بادشاہ کدے تیرے کو مسئلہ آ گیا ہوئے کو مقدمہ آ گیا ہوئے امیر تے غریب دا تیرا دل کرے امیر دے حق جو فیصلہ کراں سفارش امیرہ دی آوے پر تو فیصلہ اللہ دے خوف دی وجہ تو اللہ کو ڈر کے تے غریب دے حق چ کیتا ہوئے بادشاہ کہنے لگا یہ تے بڑے موقع میری زندگی چ آئے میں بڑی مرتبہ غریب دے حق وچ اللہ دے خوف دی وجہ تو میں فیصلے کر دیتے آپ نے فرمایا بادشاہ پھر طلاق نہیں ہوئی تو جنتی ہے علماء بول کے کہنے لگے نا مسئلہ یہ حل نہیں ہونا مسئلہ قرآن جو حل کرنا ہے آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی سبحان اللہ میں بھی پڑھا جا کو سبحان اللہ سبحان اللہ چلو پھر کدے پڑھ لوں اگر نہیں تھوڑی مرضی ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک سبحان اللہ اور اونچا بولو سبحان اللہ سبحان اللہ آپ نے فرمایا اللہ کہندا والی من خوف مقام ربہ جنتان مقام ربہ جنتان اللہ نے فرمایا بندے نماز پڑھ کے جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکات دے ایک جنت دیواں گا حج کرے ایک جنت دیواں گا فرمایا والی من خوف مقام ربہ جنتان فرمایا میرے کولوں ڈر جا میں تو جنتا دیواں گا فرمایا بادشاہ تو اللہ کولوں ڈر گیا اللہ تینوں دو جنتا
دے گا بادشاہ تو جنتی ہے نوجوانوں سے ویلے علماء من گئے بادشاہ دی طلاق نہیں ہوئی بادشاہ جنتی ہے نوجوانوں بادشاہ نے سارے علماء نے تحفے طائب دے کے بھیجے آؤ نالے اعلان کر دیتا جاؤ سارے بغداد دی دعوت کرو آج زرد پلا پکا کے سارے بغدادی مسلمانہ دی دعوت کر دی گئی آج شاہی مہمان بنا کے حضرت امام ابو یوسف نے بادشاہ محل چلے گیا اپنے تخت اپنے نال بٹھایا ایک شربت پیش کیتا گیا جڑے ویلے امام ابو یوسف نے پہلا گھٹ لیا آپ نو اینا مزہ آیا فرمایا بادشاہ شربت کیڑا ہے کہن لگا پیستے دا ملک شیک ہے یہ بادشاہانوں میں کدے کدے نصیب ہوندے امام ابو یوسف دیاں کجت رویا گئے فرمایا واہ امام ابو حنیفہ کیڑا واقعہ 10 سال بعد ہونا سی تیری علم دی نگاہ نے پہلے ہی دیکھ لیا بچے نو بٹھا دے کچھ آپ ہی دیکھ لیا اللہ اکبر امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے قاری بنیامین صاحب حاجی اقبال صاحب جدو آپ ٹورن لگے نا تے بادشاہ نے پورا جلوس امام ابو یوسف دے نال بھیجیا سردے تے پلاؤ دیاں دیگا بھیجیاں تے نالے سونے تے چاندی دے اونٹ لد کے بھیجے اللہ اکبر امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چارے تے پورا جہان آپ دے پیچھے پیچھے نال آ رہا سردے پلاؤ دیاں دیگا آ رہیاں لوگ نعرے لگان دے آ رہے سونے چاندی دے اونٹ آ رہے آپ گلی چے پہنچے تے یہودی اجے دیوار پہ بناتا سی دی دیوار نو ٹھوکر مار کے فرماتے ہیں چک کو دیوار او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نا یہودی نے شرمندہ ہو کے اپنی دیوار اٹھا لے گھر آئے نا تے ماں نو کہنے لگے اما تو ساتھ میں نو زردے پلا نہیں نہ کھلائے پر آؤ ویکھو میں زردے پلا بھی لے کے آیا تے کمرہ صاف کرو میں دولتہ بھی لے کے آیا نوجوان ماں نالے کمرہ صاف کر دی نالے سونا چاندی رکھ دی نالے رون دی تے رو کے کہنے لگی میں پترا کیڑا کاروبار کر کے آئے ہیں انی جلدی انہی دولتہ کی تھوں لے کے آیا ہے ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں کیڑا قرآن پڑھا تو منع کر دی رہی ہیں او دی ایک آیت پڑھی ہے اللہ اینا دیتا ہے پورا قرآن پڑھا رب کنا کیوں دے وے اجے تے ایک آیت پڑھی ہے رب اینا دیتا ہے تے جے میں پورا قرآن پڑھا تے رب کنا عطا کرے رب بڑا غیرت والے جڑا او دے دین تے او دے قرآن نال پیار کرے او دے مصطفیٰ نال پیار کرے رب نو بھکھا نہیں مرن دیندا رب دنیا قبر حشر وچ انہاں دیاں موجاں لگا دیندا ہے جڑے تے مصطفیٰ کریم نال وفادار ہو جان جڑے قرآن نال وفادار ہو جاون جڑے دین دے نال وفادار ہو جان تو میں اپنی سارے ملت دے جتنے نوجوان تے بزرگ آئے جتنی ماما بہن بیٹیاں آئیں سارے نو اپنا ایک پیغام دیواں گا کہ اپنی اولاداں وچوں اج ایتھے عہد کر کے جاؤ میں ایک بچہ تے ضرور حافظ قرآن تے عالم دین بناواں گا اپنے گھر قرآن دا نور تے چانن پیدا کرو شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات مبارکباد دینا میں طفیل صاحب نو حافظ نعیم آسی صاحب نو انہاں دے اہل خانہ نو اللہ رب العزت انہاں نو قرآن مجید دے عمل دی بھی توفیق عطا فرمائے پڑھن دی تے پڑھان دی توفیق عطا فرمائے اللہ عالم با عمل بھی بنائے اور سانو بھی اپنی اولاداں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین دی خدمت واسطے پیش کرن دی توفیق عطا فرمائے آمین